بسم الله صفية بعد رخني أنا فردي ميمة أنا دامون كرولا أنا فردي ميمة أنا دامون كرولا يدي بيشلي مدي دورا جا بولو يا دورا جا بحالبو میں فارے گئے اے ٹھیک ہے اے فارے گئے پتہ نہیں کی وجہ بسم اللہ پہچان کراواں الف دی مائے قلب باس الف دی مائے پہچان کراواں الف دی مائے پہچان کراواں اچھا تھوڑے جے ہلو تو اتے جلو جی الف کو کہندے نال پیارے الف کو کہندے نال پیارے الف کو کہندے سمجھ اس گل تو پہلی آ گئی ہے نا الف اللہ
میم محمد تے عین علی الف کو کہندے نال پیارے استائی ہک بئی دے نا اے سچے بے استائی کو صحیح میں بلا نہ سگا مدد روئے بے میں استائی ٹھیک بلاوا جے تک نہ ولائے سا اے تک ولا ولا میں استائی دیندا رہا سا او اللہ تعالی بخشے درجات بلاندا ہوندے بابا خادم حسین شاہ او مسدد دل مصرا پڑھتے ہیں نا کلندر او اگر صحیح ادا نہ کرے نا یا کوئی داد صحیح نہ ملیا تو ادا بھی جے تک میں تو صداد نہ دے سو اے تک میں یہ گل آکھدا سا تو جے تک میں صحیح استائی کو ادا نہ کرے سا میں اے تک پڑھدا سا اللہ وہ کو کہندے نال پیارے اللہ وہ کو کہندے او نال پیارے الکو کہندے نال پیارے میم دے کونن میم دے کونن رشتہ دارے الف کو میم تے عین پیارے الف کو میم تے عین پیارے الف کو میم تے عین پیارے اے میم کو ہن حسنین پیارے مولا علی علی مصرے تے بہت پیچھا رہ گئے حسین دی عزت دیکھ سا الف کو میم تے عین پیارے الف کو میم تے عین پیارے الف کو میم تے عین پیارے میم کو ہن حسنین پیارے میم کو ہن حسنین پیارے میم کو ہن حسنین پیارے الف دی میں تو دیا ہاں میں کو تین تے دے دیا
جلسے دے حوالے نال میری مجلس ہو گئی ہے ہر آکھ وچ ہنجے اتھے ہک وین پڑدا اچھا بسم اللہ ہک وین پڑدا بزرگاں دا شہری تھئیے منا دی لوگو نمازی دیاں بھیڑیاں گئیں جڑے ادب سن کے رہندے ہو بسم اللہ کرا پتھراں دیاں جھولیاں بھرو اچھا انچا کا پھلاں دیاں جھولیاں لیکن اللہ دے نام تے دس کتھے ہی پھل اٹھے ہوویں کہیں دے تے کہ پھل سٹے ہوویں تے لباس دا رنگ تبدیل تھیا ہوے مکاناں دے چھتاں تے چڑھو اے دے پھل وساؤ جو نمازی دیاں بھیڑی پھلاں تے ٹر دیاں بھائی جان کچھ عورتاں مکاناں دے چھتاں تے چڑھ گئی جن ایک ضعیف ہے جیڑی چھت تے چڑھ نہیں سکدی پتہ لگے جو کوئی قیدی آ گئے بازار والا پہلے پہلے اکبر دے سر تے نگاہ پئی سارا لے پاسے بیٹھے و تسمان لے پاسے نے کہا جی اللہ شالائی دے مری ور تو پہلے دی ماں مر گئی ہو لیلا دا وین جیندی ودیاں صدقے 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 و تباز سر دے کو لئیے جنگ لڑا ہو سے مارا گئے انہیں سران دے کول پھر دی آئی ایک ایو جیا سر ہے جن دے کول آؤ گھڑیے ڈھا مار گیا جے لوگو اے جگ نہیں اے ظلم اے تو ہوئی جڑا ماں کو ماں بھی نہیں سک سکتا ایک کوئی لڑن دے قابل ودید پائے گئی میرے مولا سجاد تے ڈٹھے سے رات رو گئے کو لئیے قیدی میرا سلام علیہ کا سلام میرے سلام قیدی کوئی بہو دکھا ہے قیدی میں تے کوئی تو مشورہ دیں گیا صلاح دیں گیا میری صلاح تے عمل کر مشورے تے عمل کر سیدہ دے آو کیا گھڑا جانے میرے مولا دے پاسرے کیا جے مسافر بسم اللہ آج رات رو والا ایک صلاح دے دیا
مشورہ دینی رو رو کے آج کی تھائی اٹھ بلا خبر میرے آگا دی رات ود گئی تو بھی ٹھیک آ جی لیکن گل میں جی بھی سن مجبوری میں جی بھی سن وطن دیا تا گالا ہی یاد